اللہ دا قرآن لا ریب کتاب اپنے سامنے رکھ کے سنیوں تہاڈے عقیدے دی ترجمانی پیا کرنا تانوں سجے کھبے آنڈی گوانڈی پوچھدے ہون گے بڑے پیراں دے منن والے ہو 11ویں دے ختم دیوان والے ہو تسی بڑیاں دیگاں لان والے ہو ہر 11ویں نوں مٹھی کھیر پکان والے ہو نمکین پلاؤ پکان والے ہو اے دسا تے صحیح ولی کون ہے کدی داتا علی حجویری دے مزار تے جاندے ہو کدی غوث الثقلین دے مزار تے جاندے ہو کدی شہنشاہ گولڈا گول جاندے ہو کدی بابا فرید الدین گنجے شکر دی بارگاہ وچ کبھی حق فرید یا فرید نعرے لاندے ہو میں کیا سی ایویں نہیں لاندے اسی انہوں مندے ہیں جنہوں قرآن دی ترکڑی تے تول لینے ہو انہوں ترازو تو تول لینے ہو رب کائنات نے قرآن اندر جڑیاں نشانیاں دسیاں نے اگر بدر شاہ کیڑی نشانی ہے میں کیا سورۃ الفرقان کھول لے آیت نمبر 64 اس تو اگے تے پچھلیاں آیتاں ساریاں پڑھ دیاں چل میں کیا کیے اللہ قرآن اندر فرماندا والذین یبیتون لربهم سجدا وقیاما